سیداں دا سردار علی ہے، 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 ولیاں دی دستار علی ہے، سیداں دا سردار علی ہے، سیداں دا سردار علی ہے، ولیاں دی دستار علی ہے، سیداں دا مرحب ہو گیا ٹکڑے ٹکڑے، مرحب ہو گیا ٹکڑے ٹکڑے، کیتا سی جد وار علی ہے، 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 سیداں دا سردار علی ہے، سیداں دا غوث اعظم وی آخر، غوث اعظم وی آخر کہ کر سن بیڑا پار علی ہے، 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 سیداں دا سردار علی ہے، سیداں دا۔ اور مقطع ہے خضر کیوں در در تو ہن منگے، خضر کیوں در در تو ہن منگے، مل گیا بس دربار علی ہے، مل گیا بس دربار علی ہے، مل گیا بس خضر کیوں در در تو ہن منگے، خضر کیوں در در تو ہن منگے، مل گیا بس دربار علی ہے، مل گیا بس دربار علی ہے، سیداں